بخشی دی جماعت دیے دو دیے ایک تیجر ملے تیجر جو فلانے علاقے دے اندر گئے سے فلانے موضوع دے اندر گئے سے فلانی جگہ دے اٹھے گئے سے اے رب العالمین میرا رب فرمے دے ول کیا تھیا ایک ہے دے جی ہاں سوارا بسا گئے سے فلانے علاقے دے اندر فلانے موضوع دے اندر گئے یہ جیاں بستی بھی ہیں جتنا تیرا تے تیرے حبیب کا ذکر کیا کیتا ہے میرے پیارے دوستو اے بڑے خوش نصیب ہے وہ جو آقا دا میلاد منائی بیٹھے ہوئے آقا دی آمد خوشی کیتے بیٹھے ہوئے میلاد کا مانا جمنا تھی نے میلاد موالد کنوں بڑھے میرے پیارے دوستو آقا دا ذکر بیان کرنا آقا دی سیرت بیان کرنا آقا دی صورت بیان کرنا آقا دے معجزات بیان کرنا آقا دے تمامات بیان کرنا ہی کو میلاد النبی اہلنی میرے پیارے دوستو میں قربان بنا اے لجپال نبی میرا تیرا سونا او اٹھا لجپال آمنہ دلال میرے پیارے دوستو بڑے خوش نصیب سے جو اصلا نبی سیدھے امتیوں سے لجپال کریم او وفادار نبی اے تہرا نبی میرے پیارے دوستو اگر بندہ جب لے دنیا تو پر میں دے یہ دنیا تو رخصت ہی میں دے میرے پیارے دوستو اماں قبر دے اندر نہیں میں دی ابا قبر دے اندر نہیں میں دا دوست قبر دے اندر نہیں میں دے رشتہ دار قبر دے وچ نہیں میں دے سب کلوں پہلے مصطفیٰ کریم آقا دی ذات قبر دے اندر موجود ہوندی اچھا سبحان اللہ جتنی تیرے یار ہیں جنہیں دنال سارا دی این گزرندہ رہ گئی جنہ دنال سارا دی بہت بیٹھا رہ گئی جنہیں دنیا تو ٹر سے تھا تیرے رشتہ دار تیرے نال کہنا ویسر دوست احباب تیرے نال کہنا ویسر بلکہ ویس ہوسی ہے جو قبر دے اندر تا مصطفیٰ کریم دی ذات ہوسی جنہ تیری انتظار پہی کریں بھی ہوسی اور فرمیشن اے میرا امتیہ پریشان نہ تھی موچھا نہ تھی تو آن نہ تھی میں مصطفیٰ کریم تیری انتظار دے وچھا میں مصطفیٰ کریم تیری انتظار دے وچھا او لجپال نبی منا ساؤں دا ملاد بھی نہ منو اُن دی آمد دی خوشی بھی نہ منو